ملک جس شہر اور جس بھی جگہ تے اس گناہ دی کثرت ہو جائے اتھے اللہ دا عذاب آ جاتا ہے۔ اللہ کچھ دیر تک یہ لوگوں کو مہلت دیندے نے، آخر وقت آندا ہے کہ میرا رب پکڑ ہی لیندا ہے۔ کتنی دیر تک؟ اور وہ کچھ گناہاں دی دنیا سے بہت بڑا گناہ ہے، چھوٹا جا گناہ نہیں ہے، یعنی ہم جنس پرستی، انسان دا انسان نال، مرد دا مرد نال، یعنی بڑا ہی خطرناک معاملہ ہے۔ ملک پاکستان دے اندر لوگ زنا دی بات کرتے ہیں، یا کوئی ٹاپک بنان ہوئے گا رد زنا، ایک گناہ اپنی جگہ ہے، زنا اپنی جگہ، اگر اسی جائزہ لئیے تو میرا خیال یہ گناہ اس تو بھی زیادہ آگے ہے۔ بہت ساری دنیا اس گناہ سے ملوث، بہت سارے لوگ اس گناہ دے اندر ڈوبے ہوئے، خاص کر نوجوان نسل تو بگڑتی چلی جا رہی، نوجوان نسل دے رگو ریشے سے گناہ اتر چکے اور سا نوٹس بھی کدی نہیں لیا اور ساڑھے کاغذیں سے گناہ بھی نہیں ہے۔ اے سورۃ راف ہے، لوط علیہ السلام نے اپنی قوم کو بڑا سمجھایا، رب کائنات نے قرآن نے نقشہ بیان کی تھے، اور رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں، وَلُوطًا إِذْ قَالَ لِقَوْمِهِ أَتَأْتُونَ الْفَاحِشَةَ مَا سَبَقَكُم بِهَا مِنْ أَحَدٍ مِّنَ الْعَالَمِينَ۔ اور رب کائنات قرآن نے دسیا اللہ دا نبی لوط پیغمبر اجنا دی قوم میں دی گمراہ، لوط علیہ السلام دی قوم میں نی حدوں ودیے، ہم جنس پرستی دے شدائی بن گئے نے، اللہ واتت دی دنیا سے اترے لوگ، اغلام بادی کرن والے، ہم جنس پرستی کرن والے۔ لوط علیہ السلام آندے نے او میری قوم تسی تے انج دا گناہ پہ کر دے ہو، تسی تے انج دا پاپ پہ کر دے ہو، تسی تے اللہ دے غضب نو انج دیاں دعوتاں پہ دین دے ہو، اللہ دے عذاب نو انج دیاں دعوتاں پہ دین دے ہو، اما سبقکم بہا من احد من العالمین۔ اور جڑا گناہ تسی پہ کر دے ہو اس کائنات دے اندر تواڈے تو پہلا اے پاپ کسے نہیں کیتا، تواڈے تو پہلا اے گناہ کسے نہیں کیتا، تواڈے تو پہلا اس دنیا دے اتے جدوں دی اللہ نے دنیا بنائی ہے اے لعنت کسے نہیں لئی، اما سبقکم بہا من احد من العالمین۔ لوط علیہ السلام آدھے نے میری قوم اس جہان دے اندر، اس عالم دے اندر، اس کائنات دے اندر گناہ آج تک کسے نہیں کیتا۔ اِنَّكُمْ لَتَأْتُونَ الرِّجَالَ شَهْوَةً مِّن دُونِ النِّسَاءِ۔ لوط علیہ السلام آدھے نے چنگے گناہ چ ڈوبے ہو، کیڑے پاپ دے پیچھے لگے ہو، عورتاں نو چھڈ کے تے نوجوان لڑکیاں پیچھے پہ نس دے ہو، عورتاں نو ترک کر کے نوجواناں دے پیچھے دوڑ پہ لاندے ہو، بل انتم قوم مسرفون۔
सूरत राफ अल्लाह दा कुरान हज़रत नूह अलैहिस्सलाम आंदे ने तुसी ते हदों ही वध गए हो तुसी ते जनाब सारियां हदां ते कैदां तोड़ छड़ियां ने रब्बे कायनात दे कुरान ने दसिया ही लूत अलैहिस्सलाम दी ज़बान दसदी है लूत दी कौम तो पहला ये गुनाह है ही नहीं थी और साडे मुआसरे दे अंदर ये गुनाह दिनों दिन वधदा जाए ये गुनाह के अंदर जनाब दिनों दिन जनाब लोग अगे बढ़ते जान पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसिया ही सरकार मदीना ने इस गुनाह के दरवाजे बंद किए ने मेरे नबी हया दे पैकर मेरे नबी शर्म दे पैकर मेरे नबी कुंवारी लड़कियां नालों ज्यादा शर्मो हया वाले व अनजुर हदिन अन्ना रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक दी हदीस अबू दाऊद दे अंदर तिरमिज़ी दे अंदर पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने परवाने नू आखी आई नबी पाक ने अपने दीवाने नू आखे आंदे काला मा अमा अलिमता इन्नल फखिज़ औरतन नबी पाक आंदे जुरहत जानना है बंदे दी रान भी पर्दा है बंदे दे पट दा भी पर्दा है यानी गैर दे रान वाल भी नहीं वेखीदा नबी पाक ने ते इन्ना दरवाजा बंद कीता है नबी पाक आंदे ने गैर मर्द दे रान ते पट वाल भी नहीं वेखीदा ये सारियां गल्लां मेरे नबी पाक ने अपने सहाबा नू समझाइयां ने ये ते जुरहत दी गल नहीं पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस अबू दाऊद दे अंदर नबी पाक दा फरमान इब्ने माजा दे अंदर नबी पाक दा परवाना व अन अलीन अन्ना रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक दा दीवाना नबी पाक दा परवाना हजरत अली आंदे ने पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आखे वेख जरा मेरे नबी पाक ने इस गुनाह दा दरवाजा किवें बंद कीता है नबी पाक ने लवातत दा दरवाजा बंद कीता है नबी पाक ने हम जिन्स परस्ती दा दरवाजा बंद कीता है नबी पाक ने सारे लाख ठीक ठीक लाए ने पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने काला या अली नबी पाक ने गल हजरत अली नू आखी है और पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आंदे ने अल्लाह दे नबी आंदे ने अली जी वला तुबदिर फाखिदैका अल्लाह दे नबी आंदे ने किसे दे सामने अपने पट नंगे नहीं करी दे अपनी रान नंगी नहीं करी दी इत्थे चार पाइयां ते बैठे होवन लत्तां नंगियां राना नंगियां अजे भी इन्हां नू दीन इस्लाम दा पता कोई नहीं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने नी वला तंजुर इला इलै फाखिजी हय्यिन वला मय्यितिन नबी पाक ने अली जी और जिंदा बंदे दे पट नू भी नहीं वेखीदा ते मुर्दा दे भी पट नू नहीं वेखीदा नबी पाक ने इन्ने हया दे सबक दिते ने रान दी गल कर रहे हैं पूरे जिस्म दी गल नहीं पे करदा इंसान दे पट दी गल करदा पिया नबी पाक ने अली जी अल्लाह दे नबी ने दीन दसिया सरकार मदीना ने अली ए जिंदा दी रान नू भी नहीं तकीदा ते मुर्दे दी रान नू भी नहीं तकीदा और जो मुर्दे ने नवाइए पर्दा करने है कि नहीं मंजी खड़ी कर देने तो फिर जो गुसल देने वाला फिर भी उन्हें कपड़ा पाई दा कि नहीं कि नंगा ही नवाई दा इन्ना हया है तो जड़ा बंदा इस गुनाह च उतर जाए उन्होंने तो कोई हया नहीं उन्हें तो शर्मो हया दियां दीवारां फैलांदियां ने ना उन्हें तो कानून असूल ज़वाबित तोड़े और इस चीज को नौजवान नस्ल दोस्ती समझेगी अकीदत समझेगी और मोहब्बत समझेगी इतना बड़ा पाप है इमाम कायनात मोहम्मद रसूलुल्लाह इमाम कायनात तबीब किबरिया मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इस गुनाह दे दरवाजे बंद कीते ने और तुसी अखबारां ते पढ़दे ही रहंदे हो ब्रेकिंग न्यूज़ ते बड़ियां वेंदे हो खबरां ते सुनदे ही रहंदे हो ऐसे ऐसे दुनिया दे अंदर जनाब फिरौन सिवत बंदे
ایسے ایسے جانوراں دے واقعات کسے معصوم لڑکے نال بد فعلی کیتی ہے نال ہی انہوں قتل کر چھڑیا ہے، اور کسے معصوم بچے نال انہیں منہ کالا کیتا ہی زہر دے کے مار چھڑیا ہے، اور کسے معصوم بچے نال منہ کالا کیتا ہی اور اس تو بعد جناب انہوں پانی چے بہا چھڑیا ہے۔ آتاں تے میرے نبی پاک نے دسی ہے، میں آکھیا میرے نبی نے دروازے بند کیتے نے۔ وَعَن مُحَمَّدُ بْنِ جَعْشٍ قَالَ قَالَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مَرَّ عَلَى مَأْمَرٍ، نبی پاک مأمر تو گزرے نے اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دیکھا فَخَذَهُ مَكْشُوفَةً، نبی پاک نے ویکھیا آدوں جہانہ دے سردار نے ویکھے آئی اس بندے دے ران ننگے نے، نبی پاک آندے نے کالا غت فاخذئی کا، نبی پاک آندے نے اپنے پٹاں تے کپڑا پا لے، اپنیاں رانا چھپا لے، کیونکہ نبی پاک نے فرمائے پردے چے شامل نے، انہاں نوں ننگا نہیں کریدا، اور اس گناہ دے اندر کی کچھ ننگا ہو جائے، اس گناہ دے اندر کتنے پردے اٹھ جان، اور میرے نبی پاک نے تران بھی ننگا کرن تو منع کیتا ہی۔ آتا تے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسی ہے ایتے کو دوست ہوئے گا کو بیلی ہوئے گا، ایتے نوجوان نسل چے گناہ بڑھتا جائے نا، میرا پرا بڑے ہیں دوست ہے بیلی ہے تو ہندہ کی ہے کوئی پرا نے ایکو منجی تو دو میں سو دو کوئی مسئلہ نہیں، ہونی آپ پراواں مر گئے او تو تے پتہ نہیں کون تے او پتہ نہیں کون۔ نبی پاک دا دین کیا ہے؟ دوست یار کو نہیں کٹھے ہی سو جائی دا آپ ایک ہی بسترے سے سو جاؤ، ایک کو چار پائی تے ایک بیڈ تے لیٹ جاؤ، کیا گناہ نہیں ہے؟ کیا جرم نہیں ہے؟ ابو داؤد ہے، ذرا غور فرمانا، امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین تو میں صدقے تے قربان جاواں، جنہاں نے تیرے میرے ورگیاں نو غیرت دا سبق بڑھایا ہے، جنہاں نے تیرے میرے ورگیاں نو حیات دیاں دولتاں نصیب کی دیاں نے، سرکار مدینہ دے نے مرو اولادکم بالصلاۃ وَهُمْ أَبْنَاءِ سَبْعٍ، نبی پاکاں دے نے جدوں تیرا پتر 6-7 سالاں دا ہو جائے انہوں نماز دا حکم دیویں، وَضْرِبُوا عَلَيْهَا وَهُمْ أَبْنَاءِ بِعَشْرٍ، نبی پاکاں دے نے جدوں تیرا پتر 10 سالاں دا ہو جاوے تسی تے دوستی دیاں باتاں کر دیو میرے بھراؤ، آپس دے اندر بھائی چارے دیاں باتاں کر دیو، اے میرا یار بنیا میرا بیلی بنیا میرا پرا بنیا، ایک بسترے تے لیٹ جو گناہ نہیں۔ ادرا غور کرنا میرے نبی نے فرمایا سکے پرا ہون سکے بھائی ہون، نبی پاک نے فرمایا تیرے سکے بیٹے نے 10 سالاں دے ہو جاون، اللہ دے نبی آندے نے نماز بھی مار کے پڑھائی دیئے تے انہاں دے بسترے بھی وکو وک کر دے دینے، سکیاں نو بھی کٹھیاں نہیں سوائیں دا۔ پتہ لگ رہے سرکار مدینہ آندے نے سکے برا ہون تے 10 سال دی عمر ہو جائے، نبی پاک آندے نے ایک بستر چے نہیں پائی دا، نبی پاک آندے نے سکیاں بیٹیاں نو اکٹھا نہیں سوائیں دا، ایتھے جناب اتنی جہالت بیٹے بیٹیاں کٹھے لٹا دے وہ آندے نے اسی بڑے شرم و حیا والے، اور میں عرض کرنا جس میرے نبی پاک دا فرمانے انہاں تو وڈا کائنات سے حیا والا کوئی نہیں، انہاں تو وڈا شرم والا کوئی نہیں، اور جس میرے نبی نے قانون بنایا وے 10 سال دا تیرا بیٹا ہووے تواں بیٹی ہووے تے کٹھیاں لٹائی دا نہیں، دوواں بیٹیاں نو ایک بسترے تے پائی دا نہیں، بلکہ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسی اے گناہ ایویں تے نہیں ودا جا رہا، اے لواطت
عبادت ایویں تے نہیں وادی جا رہی, اللہ دے عذاب ایویں تے نہیں آ رہے. جڑی قوم اس گندے گناہ چ ڈوب جاوے اللہ دے عذاب آوندے نے, اللہ دی پکڑ آئے گی. زلزلیاں دی صورت چ آ سکتی ہے, زمین چ دھنسن دی صورت چ آ سکتی ہے, کوئی ہور لاوا پھٹ سکدا وے, اللہ غربت دی جناب ازمائش نازل کر سکتا ہے, اللہ رزق دیاں برکتاں چک سکتا ہے, اللہ پریشانیاں دے سکتا ہے. عذاب دے بڑے طریقے نے. پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث صحیح مسلم دے اندر سرکار مدینہ دے نے وَأَنْ أَبِي سَعِيدٍ الْخُدْرِي قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم. آدھرا نوجوان ناظرہ دھیان نال سن, اور سرکار مدینہ دا فرمان پیدا سناوا, حسن حسین دے نانا جی دی گل پیدا سناوا. سرکار مدینہ دے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تفضی الرجل الى الرجل فی ثوب واحد. اللہ دے نبیاں دے نے کسے بندے نو جائز نہیں کہ دو بندے ایک بسترے دے اندر لیٹ جاون. فی ثوب واحد اللہ دے نبیاں دے نے, اور کسے مرد نو جائز نہیں ایک رضائی اندر یا ایک بسترا دوویں کٹھے استعمال کرن والے ہون. بلکہ سفیان ثوری رحمت اللہ علیہ فرماندے نے اور دو جواناں نو دو مرداں نو ایک بسترے تے نہیں لیٹنا چاہیدا, بھواں لیٹن دا طریقہ انج دا ہووے ایک پرلے کنارے ایک ایس کنارے. آندے اگر کنارے تے لیٹنا وی ہووے تاں وی حرام ہے. آندے کیونکہ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آئی, اور جویں دو مرداں نو ایک بستر چ لیٹن تو منع کیتا ہے ایویں نبی پاک نے فرمایا دو بیبیاں نو ہی ایک بستر چ لیٹنا جائز نہیں. بیبیاں جو ذرا ماحول کھلا ہوندا ہے, بڑیاں نے کوئی مسئلہ ہی نہیں, بندے دی تھوڑی جی ٹینشن ہوتی, عورتاں دی کہاں دی ٹینشن. اللہ دے نبی دا فرمان نے صحیح مسلم دے اندر وَأَنْ نَبِي سَعِيدٍ الْخُدْرِي اے او مسئلے نے جدے وال قدیم تو تے میں دھیان نہیں دیتا. قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا ينظر الرجل الى عورت الرجل. نبی باغاں دے نے کوئی مرد کسے مرد دا سطر نہ ویکھے تے کوئی بی بی کسے بی بی دا سطر نہ ویکھے. اے تے پاکستان ہے تے بیبیاں دا سطر دا تو کوئی مسئلہ ہی نہیں. ہم پاکستان سے ماحول چلتا, ایک غسل کرے دوجی انہوں صابن لا دے کہڑا کوئی گناہ دا کام. یعنی بیبیاں جو کنسپٹ ہی نہیں ہے کہ گناہ ہے, بہت بڑا گناہ ہے. کوئی عورت کسی عورت دا سطر نہ ویکھے, کوئی مرد کسی مرد دا سطر نہ ویکھے, گناہ دا دروازہ کھلتا ہے. اور ہم جنس پرستی کیا لڑکیاں دے اندر نوجوانوں دے اندر بے نہیں اسی طرح عورتیں بھی اس گناہ سے اگے چلی گئی. کیا سمجھتے ہو کس دنیا سے رہتے ہو بھائی؟ امام کائنات محمد رسول اللہ نے ایویں قانون تے اصول نہیں بنائے کہ کوئی مرد ایک جگہ تے کٹھا نہ لیٹے, کوئی مرد عورت دا سطر نہ دیکھے اور عورت کسی عورت دا بھی سطر نہ دیکھے جس طرح مرد دا نہ دیکھے. کیا ایسا کوئی دین ہے؟ کتنی حیا ہے. اگر کسی قانون تے پابندی ہوئے نا ایس نبی پاک دی حدیث تھی, کیا گناہ بڑھ جائے؟ اور یہ گناہ دن رات بڑھتا چلا جا رہا ہے. بڑے بڑے لوگ, بڑے بڑے پڑھے لکھے لوگ, بڑے بڑے دین دی سمجھ لکھن والے لوگ شیطان نے الٹ کے آؤ مارے. اتنا شکنجہ سخت ہے. اگر اور فرمانا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں باتاں پہ دسنا وا. ہن ذرا غور کرنا, پہلا میں قرآن دی گل کیتی وے کہ قرآن نے نو کیڈا وڈا گناہ آکھیا ہے. لوط نبیاں دے نے او میری قوم اس کائنات سے تواڈے تو پہلے گناہ کیتا ہی کسے نہیں, اور میرے نبی پاک نے ان دے دروازے کیویں بند کیتے نے کہ کیڈا وڈا پاپ ہے, کیڈا وڈا گناہ ہے. اور ائمہ دین تے سلف صالحین اس گناہ دے بارے کی آخدے نے. امام ابن تیمیہ رحمت اللہ علیہ
انہاں فتاوا ابن تیمیہ دے گل لکھی ہے، امام ابن تیمیہ دے نے، اور جڑا لڑکا جناب امرد ہووے جنوں داڑھی نہ آئی ہووے، یعنی نوجوان ہووے، آندے نے جویں کسے عورت وال ویکھنا حرام ہے اوویں اس لڑکے وال بھی ویکھنا حرام ہے، اس تو پہلا کہ شیطان گمراہ کر دے وے۔ اور حافظ ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ نے کیا کہ ذرا غور کرنا، اے او گناہ جڑا عام ہوندا جائے اسی گناہ نہ سمجھیے، جدوں انج دا پاپ آوے تے گن اللہ دے عذاب آندے نے۔ اسی آنے مولوی جی عذاب کیوں آندے نے؟ نوجوان نسل اس گناہ چ رڑ گئی، ادکھڑ اس گناہ چ رڑ گئے، کئی جناب پڑھے لکھے اس گناہ چ رڑ گئے۔ اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ حافظ ابن حجر رحمت اللہ علیہ، جنہ دی شخصیت تعارف دی محتاج نہیں اور اہل علم جان دے نے، اور جس حدیث دا علم حافظ ابن حجر نو نہیں، او حدیث ہی نہیں ہے۔ بخاری دی شرح لکھی فتح الباری حافظ ابن حجر نے، بلوغ المرام مشہور زمانہ کتاب حافظ ابن حجر دی، تلخیص الحبیر بڑی مشہور کتاب حافظ ابن حجر دی، حافظ ابن حجر دی سیر صحابہ، حافظ ابن حجر آندے نے اجڑے بڑے امیر لوگ ہوندے نے، بڑے پیسے والے لوگ، انہاں دے لڑکیاں نو بلائی دا بھی نہیں، کول بٹھائی دا بھی نہیں، کیونکہ پیسے دا بھی ایک اپنا حسن ہوندا ہے، کیونکہ انہاں دی بوتو باس بھی چنگی تے رہنا سہنا بھی چنگا تے کھانا پینا بھی چنگا، اٹھنا بیٹھنا بھی چنگا۔ آندنے کہ ہو جا لڑکیاں دے نال اٹھن بیٹھن نال بھی شیطان بندے نو گمراہ کر دیندا ہے۔ اجے سمجھ نہیں آئی امام احمد بن حنبل جنہ دی شخصیت تعارف دی محتاج نہیں ہے، امام احمد بن حنبل جنہ نے اللہ دے دین میں کوڑے کھا دے نے، امام احمد بن حنبل جنہ نے اللہ دے دین میں جیلاں کٹیاں نے۔ ایک دن انجدا ہویا امام احمد بن حنبل دی خدمت دے اندر ایک آن والا بندہ آیا، انہیں جناب امام احمد بن حنبل کو مسئلہ پوچھے آئی، تو جدو امام احمد بن حنبل نے ویکھیا او بندہ کلا نہیں سی، او دے نال ایک نوجوان لڑکا سی، امرد انہوں نے جنہوں داڑھی نہ آئی ہوئے، تے حافظ ابن حجر جناب امام احمد بن حنبل نے جدوں ویکھیا مسئلہ دسن تو پہلا دینے نوجوان تیرے نال کون ہے؟ خوبصورت نوجوان، او بندہ با حضرت جی اے میرا پڑھیواں ہے، میرا بھانجا ہے۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ کنے گناہاں تو دور رہن والے لوگ، امام احمد بن حنبل آندے نے دو گلاں نے، اگا تو بعد اگر میرے کول مسئلہ پوچھنا ویں اے جوان نو ساتھ لے کے نہیں آونا، اینو نال لے کے نہیں آونا، تے تمہیں جدوں سرے بازار جاویں اے نوجوان نو لے کے بازار چ نہیں پھرنا، ہو سکتا تیرے بارے کو بدگمانی کرے، ہو سکتا کسی دے دل دے اندر کو غلط خیال جاوے کہ جڑا اینا خوبصورت لڑکا نال نہیں پھردا ہے پتہ نہیں کون ہے، تو تے آنا تیرا پان جائے، ویکھن والے نو تے اس گل دا پتہ کوئی نہیں، او تے بدگمانی دا شکار ہو سکدے نے۔ اس گناہ تو اینا دور رہن والے لوگ، اور سفیان ثوری رحمت اللہ علیہ جنہ دی شخصیت تعارف دی محتاج نہیں، او جناب ایک جگہ نہان واسطے غسل خانے دے اندر داخل ہون لگے نے، تو تے ایک نوجوان بھی نہان لی تیار کھڑا ہے، بے ریش آدمی خوبصورت نوجوان نے، انہیں جناب جلدی اگے ہویا کہ میں غسل خانے تے داخل ہو جاؤں، تے حضرت سفیان ثوری نے جدوں ویکھیا انہوں نے آندے نہیں نوے تو کٹ دے وہ، میں سفیان ثوری میرا علم تے میرا وجدان تے میرا ادراک آندا ہے، عام بندے نال اگر ایک شیطان ہوندا ہے تے بے ریش بندہ خوبصورت نوجوان نال 10 شیطان ہوندے نے، عام بندے نال ایک شیطان اندے نال 10 شیطان، انہوں باہر کر دے وہ، میں سفیان ثوری غسل کرنا چاہنا ہوں۔ ذرا دیکھتے صحیح اے او لوگ نے جنہ اللہ دے ہاں مرتبہ حاصل کیتا ہے، جنہ نے مقام حاصل کیتا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرماندے سن مینوں اہل علم کولوں کسے درندے دا بھی ڈر نہیں جنہ مینوں اس گناہ تو ڈر لگدا ہے، جنہ مینوں اس پاپ تو ڈر لگدا ہے۔ اگر تفصیل پڑھنی ہوئے تلبیس
ابلیس دیکھنا علامہ ابن جوزی نے بھی تفصیل اس چیز نو ذکر کیتا تلبیس ابلیس دے اندر کہ نوجواناں دے ذریعے شیطان بندیاں نو کیویں گمراہ کر دیندا نوجواناں دے ذریعے اور شیطان بڑے بڑے صوفیاں نو گمراہ کر دیندا نوجواناں دے ذریعے بڑے بڑے اہل علم نو شیطان گمراہ کر دیندا جناب حافظ علامہ ابن جوزی نے بالتفصیل تلخیص ابلیس سے لکھیا ہوئے بلکہ آندھن ایک بڑا وڈا صوفی سی او دا نام عبداللہ تے جناب ایک نوجوان او دے تے او دی نظر پہ گئی اور او دا معاملہ ایسی کہ او نوجوان نو جدوں تکیا اللہ نے ہر بندے نو علیحدہ علیحدہ حسن دیتا ہے اللہ نے علیحدہ علیحدہ جوانی دیتی ہے انسان تے کنا حسن ہوندا ہے حسن یوسف بھی دسدا ہے عام لوکاں دا حسن بھی دسدا ہے اللہ نے بندیاں نو کنا کنا حسین بڑھایا ہوندا ہے اندی جناب نوجوان تے نظر پئی اے عبداللہ نے روزانہ دا کم بڑھایا اور جتھے نوجوان گزردا سی اوتھے آ کھلوندا سی اور جناب اس نوجوان دی اس معاملے چ اتنا گرفتار ہویا جویں کوئی عشق و محبت والا معاملہ ہوندا ہے اور ایڈا اون دے جسم نو لگیا لاگر ہویا تے منجی دا مریض ہی بن گیا ہے اور جناب راویاں داویں کہ میں اون دی عیادت کرن گیا اون دی حالت غیر سی اور جناب اون دے معاملے بڑے مختلف ہو گئے شیطان نے نہ پھٹے چڑھایا شیطان نے نہ گمراہ کیتا میں پوچھا حضرت جی اے معاملہ کیے آنا میرے اختیار تو باہر ہے اور جدو جناب میں انہوں نے گلاں کیتیاں او بندہ رون لگ گیا میں آکھیا بیلیا رونا کیوں ہے وہ آندا میں رونا اس واسطے ہاں کہ میں جڑی حرکت کر بیٹھا ہاں کہ کل قیامت والے دن میرا رب مینوں لمما دوزخ دے وچ نہ ساڑ دے وے میرے رون دی ایک ہی وجہ ہے آنا ان دی حالت بڑی قابل رحم سی میں انہوں اس حالت سے چھڑیا تے میں واپس آ گیا یعنی ایڈا پاپ تے جے میں عرض کراں ساڈے معاشرے دے اندر گناہ کم میں کیا شہراں دے اندر کیا پنڈاں دے اندر کیا کالجاں دے اندر کیا یونیورسٹیاں دے اندر یا جتھے طرز و تدریس ہوئے کیا دوسرے معاملات دین پڑھن والے تیسرے معاملات او کیڑا بندہ نہیں جڑا اس گناہ تے گزریا نہیں اینا پاپ ہویا اور میں نہ زنا والا معاملہ کسے اڈے تے ہوئے گا زنا والا معاملہ کسے خاص جگہ تے ہوئے گا زنا والا معاملہ کسے خاص مرد نو ہوئے گا ایتھے کالج کی سکول کی یونیورسٹیاں کی سارے اس گناہ چے وڑے نظر آ رہے ہیں پورا اس معاشرہ اس گناہ دی لپیٹ دے اندر اور میں عرض کی دعویں حافظ ابن قیم اور کہ اتنا شیطانی گناہ ہے شیطانی گناہ کہ جڑا بندہ اس گناہ دے اندر اتر جائے اللہ دا غضب تے جو آئے گا وہ دنیا سے ذلت ہی زندگی گزارتا ہے اس بندے دے اندر ایسا مرض پیدا ہو جاتا ہے کہ جدوں تک وہ گناہ دا ارتکاب نہ کرے انہوں سکون ہی نہیں انہوں چین ہی نہیں کتنے ایسے واقعات کہ لوگ دولت دے کر کے ایسا گناہ کروان والے وجہ حافظ ابن قیم رحمہ اللہ پڑھ کے دیکھنا اس بندے دے جسم ایسا کیڑا پیدا ہو جاتا ہے کہ اس وقت تک انہوں چین نہیں جب تک کہ گناہ دا ارتکاب نہیں کرتا اور بھائی اللہ دا عذاب تے وکھرا آئے برکت تے وکھری اڑ جائے دولت چھن جائے عزت چھن جائے غیرت چھن جائے حیا چھن جائے یہ ساری چیزاں دا جنازہ اٹھے علیحدہ بات تھے بڑی بات ہے کہ اس بندے دی زندگی دنیا تے ذلیل ہو کے رہ جاتی کتنا بڑا پاپ ساڑھے کاغذ جو کوئی گناہ نہیں سب ٹھیک ادھروں سن لو ادھروں کٹ دو ساڑھی کلی اتھی رہ گئی سماعتی حد تک امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ علامہ ابن جوزی انہوں نے اس گناہ تے بڑی تفصیل لکھی ہے آدھن ایک بندہ عبداللہ بن اشعث ہے سی ہے تے دین نو جانن والا تھی ہے تے دین نو جانن والا ایک دن انجدہ ہویا او دی اچانک کسے امرت تے خوبصورت لڑکے تے نظر پہ گئی اور جناب دن رات اسے غور و فکر دے اندر صحب فراج ٹھہریا اسی ان دی عیادت کرن جاندے سا او اٹھ بھی نہیں سی سکدا تے چل بھی نہیں سی سکدا
اس گناہ سے جدوں ڈبتے ہیں تو بندے انے انسانیت تو گر جاندے نے، انے بندے انسانیت تو ڈب جاندے نے۔ کئی ہوندے نے جنہوں نے بیماری لگی ہوئے، سگرٹاں پیتی جان دے، چرس پیتی جان دے، ہائے ہائے کیتی جان دے، ایویں ڈگتے پھرن جی پاگل خانے لے آندے ہوندے نے۔ این ہوندے نا جنہوں یہ روگ لگ جائے، کیا عورت دا روگ ہے، کیا کسی لڑکے دا روگ، اور اس سے اگے گزرا ہوئے گا، اپنی حالت ہی بگاڑ لینی۔ جی کوئی مست پھرتے ہوندے نے، پتہ ہی نہیں دنیا دا، زندگی دا پتہ نہیں ہے، گھر دا پتہ نہیں، پیو سمجھاوے ماں سمجھاوے کھوپری جی نہیں آتی، ابا تیرے پیچھے یار چھڑ دیا، تیرے پیچھے بیلی چھڑ دیا، تیرے پیچھے دوست چھڑ دیا، ماں پیو نال ٹکر لے لی پر یار نہیں چھڑیا جنہیں انہوں پٹڑیوں ہی لا چھڑیا، جنہوں نے گمراہ ہی کر چھڑیا، انہیں ماں جاندی جاوے بھرا جاندا جاوے پر یار نہ جاوے۔ ساڑھے ہاں معاملہ عام ہے۔ چلو اور فرمانا، امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ دا ویں اسی ان دا پتہ لین جاندے ساں، ہولی ہولی انج دا دن آیا کہ پتہ لگیا، اور پتہ کی لگیا اور نوجوان نو خبر ہو گئی، اے جناب بندہ میری وجہ تو صاحب فراز ہے، اور بندیاں دے دماغ بھی بڑے عجیب ہوندے نے، اور نوجوان دی عیادت نہیں آیا، ان دے چہرے تے کوئی خوشی آ گئی، اور نوجوان روز عیادت نہیں آوے، ایک دن آیا کہ اٹھن جوگا ہو گیا اور پھر ٹرن جوگا بھی ہو گیا، کہ جدی وجہ تم میرے نال معاملہ بنے آئے وہ تے روزانہ ہی زیارت کرا جاندہ ہے، اور نہ روزانہ ویکھے تے کھڑا ہون جوگا ہو گیا۔ ایک دن آیا نوجوانہ دا حضرت جی ساڑھے گھر تشریف لے آؤ، آنے نا میاں کم نہیں ہو سکتا، کسے آکے حضرت جی اس وجہ تو تے تسی ایتھے پہنچے ہو، انہوں جناب تو انہوں دعوت دے رہا کران دی، وہ دے گھر تے جانا چاہی داوے، آنا میں تے رب کولوں ڈرنا وہاں، آندہ ہنم دین اگ کولوں ڈرنا وہاں، نارے جہنم کولوں ڈرنا وہاں، کہ کتے میں ہوتے جا کے فتنے چ گرفتار نہ ہو جاواں، کتے میں ہوتے جا کے گمراہ نہ ہو جاواں، تے میں تے اس واسطے اس گناہ دی جرت نہیں کر رہا، میرے بیلیاں تے دوستا اس گناہ تے میں تھوڑی جی روشنی تاں پائی وے، اسی لوگ جناب ایک کوئی لفظ رٹنے ہیں کہ مولوی جی عذاب کیوں آ رہا ہے، زلزلے کیوں آ رہے ہیں؟ میں عرض کیتا ہے جس معاشرے دے اندر ہم جنس پرستی تے لواطت والا گناہ عام ہوئے گا اتھے عذاب آئے گا، اور جتھے نوجوان اس گناہ دے اندر ڈوب جان گے اتھے عذاب آئے گا، اتھو اللہ برکتاں بھی چک لوے اور رزق بھی اٹھ جاوے۔ آتاں تے اللہ دا قرآن آمدہ ہے وَلُوتًا اِذْ قَالَ لِقَوْمِهِ أَتَأْتُونَ الْفَاحِشَةَ مَا سَبَقَكُم بِهَا مِنْ أَحَدٍ مِنَ الْعَالَمِينَ إِنَّكُمْ لَتَأْتُونَ الرِّجَالَ شَهْوَةً مِنْ دُونِ النِّسَاءِ بَلْ أَنْتُمْ قَوْمٌ مُسْرِفُونَ۔ اللہ نوجوانہ دی جوانی دی حفاظت فرمائے، اللہ اس گناہ بد کو محفوظ فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم وسائر المسلمین۔ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ بھی اللہ کے کارنال محبت فرمایا کرو۔ اے بھائی آندھنے کہ
آدھے کہ خالی فرض پڑھن نال نماز ہو جاندی تو نفل وغیرہ بھی بات یہ ہے کہ اگر کوئی بندہ خالی فرض پڑھتا ہے تو فرض ادا ہو گئے، باقی ترک سنت گناہ ہے۔ جنہ سنتوں کے نبی پاک نے دعامت اختیار کی وہ سنتیں پڑھنیاں چاہیے، اندر تو ساڈا بھی فائدہ ہے۔ نبی پاک نے جڑا دسیا نا حدیث کے جڑا بندہ 12 رکعت ایک دن چ پڑھتا ہے اللہ وہ جنت چ محل بنا دینا ہے۔ دنیا میں بڑی ترقی کرتے ہیں، صبح دیا 2 سنتاں، 4 ظہر دیا سنتاں، اور پھر 2 6 2 8، پھر مغرب دیا 2، پھر عشاء دیا 2، 12۔ تو نبی پاک نے فرمایا جڑا 12 رکعت پڑھتا ہے اللہ جنت چ دا محل تعمیر فرما۔ دنیا جب کانڈیڈیسی لئی پھرتے جے چنگا مکان بن جائے تو جنت چ 12 رکعت پڑھنے سے فری محل ملتا وہ بھی نہیں چاہیے۔ تو سنتا نہیں پڑھنیاں چاہیے جی دعامت نبی پاک نے اختیار فرمائی۔ بھائی شوکت علی کمرو صاحب انہوں دی والدہ محترمہ سخت بیمار نے، تو دعا کرو اللہ بھائی شوکت دی والدہ نو جو ہے اللہ رب العزت شفا کاملہ عاجلہ عطا فرمائے، اللہ سارے دیا ماواں نو شفا کاملہ عاجلہ عطا فرمائے، اللہ ماواں دا سایہ تا دے ساڈے سر تے سلامت رکھے۔ اے بھائی آندے نے کہ میں گھریلو پریشانی چ بڑا مبتلا، تو خصوصی سارے بھائی دعا کر دے بھائی اللہ میرے اس بھائی دی پریشانی آسان فرما دے۔ اے بھائی اپنے نا عمر فاروق صاحب دودھ دہی والے انہیں اللہ کے گھر کی بھی 500 خدمت کی، تو آدھے نے کہ میری خالہ جی نا کینسر دی مریض ہے، تو دعا کرو اللہ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرما دے۔ جنہ مرضاں دا علاج دنیا تے نہیں جب میرا مالک کرے تو ایک جھٹ لگتا ہے، تو اللہ تعالیٰ کو کدی آمین اللہ پتہ نہیں قبول فرمائے۔ درد دل نال دعا کرو جن بھی ہسپتالوں چ مریض ہیں اللہ سب کو شفا عطا فرما دے، اللہ ساریاں بیماریاں دور فرما دے۔ آئے اعلان بھی آدھے کہ جماعت الدعوہ دا کوئی اجتماع ہو رہا ہے 28 تے 29 بروز ہفتہ اتوار مرکز جرموک پتوں کی پتوں کی ہو رہا ہے 28 تے 29 نو اجتماع جماعت الدعوہ دا۔ آدھے کہ اتوں اج چوک میں نا 10 بجے بس جائے گی، یعنی ہفتہ اتوار ہفتہ اتوار 2 دن، تو اپنے چوک تو بس جائے گی، اگر کوئی ساتھی اتنے تشریف لے جانا چاہے تو سہولت ہوئے گی۔ اب بھائی صفدر صاحب سے نا گیس والے اللہ نے پیارے ہو گئے جڑے اپنے اتنے گیس کا دھماکہ ہوا وہ بھی بڑا اللہ کی طرفوں عجیب چیز سی کہ اگ لگ گئی، تو بھائی صفدر صاحب اللہ نے پیارے ہو گئے، دعا کرو اللہ بھائی صفدر صاحب کے حسنات بلند فرمائے، اللہ اس بھائی کے درجات بلند فرمائے، اللہ اس بھائی کی قبر نور منور فرمائے۔ تو اے بھائی نے آخر کہ اللہ کو بیٹے کی دعا کرو، لیکن ڈھیر سارے ساتھی آتے ہیں آپ درد دل اپنا گناہگاراں دا رب سامنے محنت کرنا ہے، وہ خزانے کی کمیاں نہیں۔ آ دعا کرو بھائی فقیر اللہ صاحب، بھائی طاہر یاد ڈوگر صاحب، بھائی ذوالفقار صاحب، بھائی اقبال ڈوگر صاحب، اور اسی طرح بھائی اپنا شرافت علی صاحب رئیس مل والے، اور اسی طرح دیگر ساتھی ابھی برمان اور کیسٹا والا، اور جتنا بھائی ممتاز صاحب جنہ کو بھی بیٹے نہیں درد دل دعا کرو مالک انہوں نے بیٹے والی نعمت عطا فرمائے، اللہ رب العزت انہوں نے حال ترحم فرما کے اللہ انہوں نے درینہ خیس پوری فرما دے۔ آدم جی رشتہ ہے کہ کرو لینا دینا کا وٹا سٹا ہوتا ہے، تو یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے کہ نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن السگار، رواہ مسلم سے نبی پاک نے فرمایا کہ وٹا سٹا نہیں کریدا۔ اور دوسری حدیث ہے کہ لا سگار فی الاسلام، جو یہ ہے لا سگار فی الاسلام، ابو داؤد، ترمذی، نسائی، ابن ماجہ، مسلم، اس کے بعد مسند احمد، دارمی، دارقطنی، شعب الایمان، اور اس کے بعد یہ حدیث اپنی امام نسائی نے کو غالباً مصنف عبدالرزاق، مصنف ابن ابی شیبہ کو 13 کتابات سے کہ نبی پاک نے ایسے نکاح تو منع فرمایا۔ تو امام اگر کوئی بالتفصیل دیکھنا چاہے نا تو ابو داؤد کھولے، ابو داؤد کتاب النکاح، ابو داؤد کتاب النکاح دے اندر بات درج ہے کہ ایک دفعہ حضرت امیر معاویہ دی دور حکومت سے نکاح ہویا، انہوں نے آپس سے کڑی لئی دیتی، آکمار بھی ہے تو امیر معاویہ نے نکاح ختم کر دیتا، آندھنے تو وہ نکاح جن تو نبی پاک نے منع کیتا سی، تو میرا خیال بات سمجھ آ گئی ہوئے گی۔ تو اے بھائی آندھنے کہ چھوٹے گھڑے گناہ بندے کو ہوندے نے، تو دعا کرو اللہ میرے گناہ معاف کر دے، اللہ بھی میرے بھی تواڈے بھی اللہ سارے سارے دے گناہ معاف فرما دے۔ آندھن جی میری ایک کمیٹی ہے کہ دعا کرو نکل آئے، اللہ کو دعا کرو بھئی اللہ سب تے آسانی فرمائے۔ اور اسی طرح اے بھائی صاحب آدھے نے شادی میں کافی وقت گزر گیا، بھائی آصف فروٹ والا یہ دل بھی دعا کرا کرو بھی اللہ بھائی آصف نو بیٹا عطا فرما دے۔ اور آدھے کہ بھائی آدھا کہ مینوں دعا کرو ہدایت اللہ دے دے، بھی ہدایت تو وڈی تو کوئی دعا نہیں،
دعا کرو بھی اللہ سانو سارا ہدایت دے دے، مینوں بھی تمہوں بھی، ہدایت نال وڈی کوئی دعا نہیں۔ کئی ٹینشن لے جاتے ہیں بھی میں اگے بے ہدایت بھی، کمیاں سارے دی ہوندیاں نے، دعا کرو اللہ ہدایت کاملہ نصیب فرما دے۔ آدھے نال دعا کرو اللہ نیک بیویاں دے دے۔ دعا کرو اس فتنے دے دور سے جن بھی میرے نوجوان بھرا نے انہاں دا چھتی چھتی نکاح ہو جائے، چھتی شادیاں ہو جان تے اللہ نے انہیں نیک ہی بیویاں عطا فرما دے۔ دور حاضر سے بہت اہم ضرورت ہے۔ آدھے کہ جب بندہ کو خطبہ دے رہا ہوئے تو ادو کوئی بندہ کسی نال گل یا ذکر بھی، جب بندہ خطبہ دے رہا ہو نا تو خطبہ ہی سننا چاہیے، بلکہ نبی پاک نے فرمایا کہ بندہ تیلا توڑتا دوجا انہوں کا نگاہ کر فقط لغوت، نبی پاک نے فرمایا انہیں اپنا جمعہ ضائع کیتا ہے، تو جمعہ ہمیں تنگوش ہو کے سماعت کرنا چاہیے۔ اللہ عمل دی توفیق دے۔ آدھے کہ میری والدہ وفات پا گئی ہیں، اے بھائی ملک باؤ اڈا مینجر قصور روڈ، ملک باؤ صاحب انہوں دی والدہ محترمہ اللہ نو پیاریاں ہو گئی، دعا کرو کہ اللہ اس برا دی والدہ دے حسنات بلند فرمائے، اللہ درجات بلند فرمائے، اللہ اس ماں جی دی قبر نور نال منور فرمائے۔ اب بھائی فراز اسلم صاحب انہوں دی دادی وفات پا گئی ہیں، دعا کرو بھی اللہ رب العزت انہوں دے حسنات بلند فرمائے، درجات بلند فرمائے۔ اسی طرح سارے بزرگ محترم شیر محمد ڈوگر صاحب انہوں دی یعنی پرجائی پچھلے دنوں سے وفات پا گئی ہیں، دعا کرو اللہ ماں جی دے حسنات بلند فرمائے، اللہ انہوں دے درجات بلند فرمائے، اللہ انہوں دی قبر نور نال منور فرمائے۔ اور اسی طرح نماز دے کسی وقت دی بات کی بھی، نماز دا وقت عشاء دی نماز نبی پاک کو بھی تخیر نال پڑھنا ثابت ہے۔ اللہم نسألک الہدى والتقى والعفاف والغنى اللہم انک عفو تحب العفو فاعف عنا۔ اے بھائی بھی آئے نے آدھے میری والدہ بڑے بیمار نے، دعا کرو بھی اللہ ادھاں دی والدہ نو صحت عطا فرمائے، اللہ رب العزت صحت کاملہ عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔